جعفر سپرا دا چھوٹا ویرا، پنڈ 305 چیمے منصور والی، حیدر سپرا میدان دے وچ پہلی ریڈ پاؤن واسطے قادرآباد کبڈی کلب ولوں۔ اور رانا حماد لگا 285 والا، نمبر ہو گیا حیدر سپرا دا، نمبر ہو گیا حیدر سپرا دا۔ آ گیا علی حسین جٹ کھدر والے دا کپتان۔ ایہہ منڈا کہندے آ کہ پوپو گجر، پنڈ 214، اڈا کھدر والا، تحصیل سمندری، ضلع فیصل آباد۔ پچھلے دناں دے وچ موٹر سائیکل ملیا اس منڈے نوں۔ کبڈی دے میداناں وچ بہت پرانی سنگت ہے اس منڈے دی۔ ایہہ آ بگو گجر 14 والا۔ اوہ لگا منڈا کہندے کنی توں عتیق کمبوہ، مانی کمبوہ دا ویرا۔ ایہہ عتیق کمبوہ ہتھ دا جاپھی آ، پورے منڈے دا دل کڈھدا کہ اکھ لڑ جے دل دیندے نیں، لاڈاں دے وچ ڈھل دیندے نیں۔ دیس پنجاب دے منڈے پارس، غصہ چڑھ جے چھل دیندے نیں، غصہ چڑھ جے چھل دیندے نیں۔ آہ منڈا کہندے ہا کہ استاد نصیر جٹ دا چھنڈا شاگرد احمد آ گیا میدان دے وچ۔ اوہ لگا چھانی جٹ، عرفان سیلمین دا چھنڈا شاگرد چھانی جٹ تے احمد اس میدان دے وچ۔ دیکھدا رب سوہنا عزت کنوں دیندا، ساناں دے بھیڑ ہندے نزدیک۔ ہائے ہائے، نمبر ہو گیا احمد دا۔ چھانی جٹ ویرے، وڈی کڑی ہتھ نہیں دئیدا۔ چل وی آ گیا اویس سندھو، عرفان سیلمین دا چھنڈا شاگرد، پنڈ 300۔ اوہ لگا 75 والا ججی، ججی 75 والا پاکستان آرمی، علی 75 والے دا وڈا ویرا، اخلاق تجمل باجوہ کبڈی کلب دا بڑا تگڑا جاپھی ہے اور تجمل باجوے دے پنڈ دا بڑا کہندے ججی 75 والا اک ہور انک جوڑیا اپنی ٹیم دے کھاتے۔ چل وی آ گیا جعفر سپرا دا چھوٹا ویرا، کہندا کرنی چھڈ دے چھوٹا ویرا، نہ کر ریت پنجابیاں دی، ویکھ پین گے پٹاکے کوڈی پریت پنجابیاں دی، ویکھ پین گے پٹاکے کوڈی پریت پنجابیاں دی۔ حیدر سپرا آ گیا میدان دے وچ، ایس ویلے لگا دھانا جٹ، نمبر ہو گیا حیدر سپرا دا، نمبر ہو گیا ایس ویلے قادرآباد زمان مانے جٹ دی ٹیم دا۔ چل وی رانا زین میدان وچ آ گیا، چھوٹی عمر ہے ایس منڈے نے جیہڑا 520 دے وچ کبڈی کپ ہویا پچھلے دناں دے وچ، بہت تگڑی ریڈاں پائیاں۔ ہائے ہائے رانا زین، ایہہ 285 رانے بابر دی اکیڈمی دا ہیرا، سوہنا انک جوڑیا ایس ویلے اپنی ٹیم دے کھاتے۔ چل وی آ گیا استاد نصیر جٹ دا چھنڈا شاگرد فیر میدان دے وچ، سکھا تری پائی ہوئی گل دے وچ۔ ساناں دے بھیڑ آ لگا رانا حماد، راجپوتاں دا پت لگا رانا حماد، پنڈ ہے 285۔ ایہہ ہے رانے بابر دی اکیڈمی دا ہیرا، ایس وچ جپھی پا لئی ہے۔ یار تاڑی لاؤ، ایس راجپوت دی تاڑی ہونی چاہیدی ہے۔ 302 نورپور والے کپ وچ ہی منڈے نے بہت تگڑے جپھے مارے آ۔ ہن وی سوہنا سٹاپ کیتا۔ اور بھائی علی بلانا جی، بھائی عامر دہیا جی، پنڈ ہے 301 بھاجی، ویلکم، زندہ باد، ست بسم اللہ۔ رب شانی بسرے دے گوڑھے متر ہر دھپ چھاں چ شانی بسرے دے نال کھڑے ہوندے آ۔ کھلیاں باہواں سواگت کردے آ۔ ایدھر نمبر ہو گیا، ریڈر the number ہو گیا ایس ویلے دھاوی دا۔ کہ انک جوڑے۔ سانوں تے حسابی جیہا لگدا ہے، سانوں تے گبھرو پنجابی جیہا لگدا ہے۔ 309 سجیا کوڈی دا کمال اے، تائیوں تے پکھی گلابی گلابی جیہا لگدا ہے۔ اج بسرا برادران نے وڈا اکٹھ کیتا اور عوامی گروپ والے ویرے جیہڑے ساڈے پردھان پہنچے آ، ساڈے معزز مہمان پہنچے آ، اوہناں دا بہت بہت شکریہ۔ اور بسرا برادران طرفوں ساڈے لئی انعام، محبتاں دا بہت بہت شکریہ۔ رانا وحید تے حیدر سپرا، حیدر سپرا، دیکھ جیہڑا سپرا دی کٹ، نمبر ہو گیا اختر پپو سپرا دے شیر دا، نمبر ہو گیا قادرآباد دا۔ چل وی آ گیا ویٹاں دی کبڈی دا ات دا ریڈر آ، ناں ہے شہباز بگو گجر، پنڈ 214، علی حسین جٹ کبڈی کلب کھدر والے دا کپتان آ گیا میدان دے وچ۔ شہباز بگو گجر، اک نچ عتیق کمبوہ کھڑا، ایس ویلے عتیق کمبوہ، عتیق کمبوہ ات دا جاپھی ہے، جسہ دیکھنا منڈے جم چ مار مار پورا جسہ سانبھیا۔ اور نمبر ہو گیا ایس ویلے بگو گجر دا۔ اور آ گیا احمد، آ گیا احمد، آ گیا۔ 363 باہمنی والے کبڈی کپ چ منڈا نال سلو پھڑیا، بہت تگڑے ریڈاں پائیاں۔ لو جی، بسرا برادران دی طرفوں میرے لئی 2000 روپیہ انعام، محبتاں دا بہت بہت شکریہ جناب۔ ایس ویلے بھائی مجاہد بسرا صاحب، جنہاں نے کٹ وی دتی ہے بسرا کبڈی کلب نوں، اور اگلے سال جیہڑا ساڈے اگلا کپ ہونا ساڈی بسرے دی قیادت وچ، موٹر سائیکل انعام دینا ہے ساڈے ویرے بشرے بسرے نے۔ اللہ پاک ویرے دی حیاتیاں کرے، ایسے طرح بسرا برادری دا نام اچا کرے۔ ایہہ دیکھ جیہڑا ججی 75 والا، 75 والا ججی، ججی دی ہے اکھ شکاری، دیکھدا کے آئیں، اوہ اڈدیاں سٹ لیندا، سوچ کے ہتھ توں لائیں۔ ایہہ علی دا وڈا ویرا، پنڈ ہے 175 ریوے کالا، قادرآباد کبڈی کلب دا گوڑھی سنگت آ۔ اور استاد نصیر جٹ دی چھتر چھائیں، بہت تگڑے میچ کھیڈدا منڈا۔ آ گیا حافظ جنیک، حافظ جنیک آ گیا میدان دے وچ، سوہنا جسہ، سوہنا بھیڑ۔ ججی آ ویرے، ججی حاجی مقصود صاحب بلاؤندے پئے آ۔ اج پورا مل پاؤندے پئے آ، بسرا برادران وی اور عوامی گروپ والے وی۔ ایدھر آ ججی، ایدھر آ ججی، ایدھر آ ویرے، سٹیج تے آ جا۔ او پکا کر لئیں، پکا کر لئیں۔ جی او وی۔ لو جی، ججی آ بھج کے ویرے، ایدھر دیکھ جیہڑا رانا وحید، نمبر ہو گیا 300 دے کھاتے۔ ایس ویلے دوجا سیمی فائنل میچ پنڈ 300 رو جی میں بھکھی آرتاس والا میچ آ۔ کھیڈاں وچوں اچی ہے بس ذات کبڈی دی۔ اج پتہ لگدا پیا کہ اچی ذات ہے کبڈی دی۔ ایدھر رانا حسین آ گیا میدان دے وچ۔ بھائی عثمان شامو جٹ جی، بھائی عثمان شامو جٹ، اگر آواز سنائی دے رہی اے، سٹیج the back side تے آؤ، طارق چیمہ جی بلا رہے آ۔ طارق چیمہ جی بلا رہے سٹیج the back side تے۔ اچھا ویرے، ایدھر دیکھ یارا، ایس ویلے کیہڑے منڈے نے جھوٹ پا لیا، بانہہ پھڑ لئی آ کہ ویری گھٹ کے پھڑ لا مڑن جوگیا۔ میں وی تیری، بانہہ وی تیری، کالی بھوری وچھی آلی، سجر سوئی گاں وی تیری۔ یار تاڑی لاؤ، قسم لگی ایس منڈے لئی، راہ ڈک کے کھلو گیا میرا سوہنا منڈا قادرآباد دا۔ بھائی عبدالستار بسرا جی، ذرا ایدھر آؤ، عبدالستار بسرا جی۔ چل بئی، آ گیا منڈا فیر میدان دے وچ۔ عتیق کمبوہ، عتیق کمبوہ لگا، دھکا مار کڈھ دتا باہر۔ نمبر ہو گیا ایس سمیں قادرآباد دا، نمبر ہو گیا استاد نصیر جٹ دی ٹیم دا۔ کل نوں استاد نصیر جٹ دا وڈا کلب کھیڈ رہیا اے، چک نمبر 357 کالودی دے وچ۔ کالودی والے کبڈی کپ دے وچ وڈا کلب کھیڈ رہیا استاد نصیر جٹ دا۔ چل وی احمد آ گیا میدان دے وچ اک واری فیر، رکھدا چھولے چھولے پب، کدے اک اک پٹ میرا سوا سوا من دا، اکھاں وچ اکھاں پا کے ہک جدوں تندا، مورے کھڑا جاپھی کنیں فیر بھندا، تیرا نئیں جوڑ ایتھے جگ سارا مندا۔ او گئی بگو گجر 14 والا، ات دا ریڈر آ۔ اگے آ لگے عتیق کمبوہ، عتیق کمبوہ تے بگو گجر چھڈ ذرا۔ ایہہ آ بگو گجر 14 والا، علی حسین جٹ دا مال آ، موٹر سائیکل والا مان سمان ہوندے ایس منڈے دے۔ کہندے اک موٹر سائیکل ایس منڈے نوں فیر ملنا 14 والے کپ اتے، اک موٹر سائیکل فیر ملنا علی حسین جٹ ولوں۔ چل وی کبڈی پاؤن واسطے فیر میدان دے وچ ریحان جٹ، قادرآباد کبڈی کلب، استاد نصیر جٹ دا شاگرد آ۔ ڈبل ٹچ، نمبر ہو گیا ریحان جٹ دا، نمبر ہو گیا ریحان جٹ دا۔ چل وی سوہنیا پا دے ریڈ، اگے چار جاپھی کھڑے، جھجی ورگے تھمب جاپھی آ، عتیق کمبوہ 15 والا۔ اور ایس ویلے استاد نصیر جٹ دے چار شیر کھڑے آ، جیہڑا مورے ہوؤگا پاؤگا نتھ، لڑکے بیٹھ کے نوں کون پاؤگا کاٹھی۔ اور ایس ویلے بسرا برادران دا وڈا اکٹھ اور ویلکم زندہ باد، ست بسم اللہ جی۔ اور ساڈے بسرا برادران دے جیہڑے ساڈے پردھان ویرے آ بھائی مجاہد بسرا جی، وڈے انعام میرے لئی، کھڈاریاں لئی وڈے وڈے انعام۔ اور ست بسم اللہ جی آیاں نوں کہ تسیں آئے تے میلے سج گئے نیں، ساڈے نین پیاسے رج گئے نیں، تے دل پیا بھنگڑا پاؤندا اے، اج ڈھول خوشی دے وج گئے نیں، اج ڈھول خوشی دے وج گئے نیں۔ آہ کیہڑا منڈا لگا؟ کہندے رانا وحید 85 والا، راجپوتاں دا پت، بغل بھری آ، ایس ویلے حدوں دور آ ایس ویلے میرے ویریو۔ ندیم شیرازی جی، ایتھے دیکھنا پؤگا کہ نمبر کیہدے کھاتے جڑدا۔ آئے ہائے، لک بھر لیا۔ نمبر ہو گیا رانے وحید دا، نمبر ہو گیا 300 دے کھاتے۔ چل وی، رانا حسین آ گیا فیر میدان دے وچ۔ ایس ویلے رانا حسین راجپوت، پنڈ 285، نمبر ہو گیا ایس ویلے 300 دے کھاتے۔ عرفان سیل مین دی ٹیم دے کھاتے اک ہور انک۔ چل وی ریحان جٹ آ گیا کہ ڈولیاں چ مورنی بنائی جٹ نے، ضد پوری کر کے دکھائی جٹ نے، بڑے بڑے جاپھیاں دے دل ڈول گئے۔ ریڈ جدوں پیڑے وچ پائی جٹ نے۔ اگوں وی جٹ لگا دھانا جٹ، عرفان سیل مین دا چھنڈا شاگرد آ، دھانا جٹ تے ریحان جٹ سانھاں دے بھیڑ آ۔ اوہناں نے پٹھی پا لئی اے کہ رب سوہنا کسے نوں پٹھیاں نہ پاوے۔ دھانا جٹ تے ریحان جٹ، یار اگر جپھا ہو گیا تے دھانے جٹ وی تاڑی ہر بندہ لائے گا، تاڑی لاؤ یار۔ ایہہ ہو گیا نمبر دھانے جٹ دا۔ چل وی بگو گجر میدان دے وچ اک واری فیر، شہباز بگو گجر۔ ایس ویلے 214 اڈا کھندر والا، سوہنیاں ریڈاں پاؤندا منڈا، تجربے کار ریڈر کہندے آ۔ بڑی لمی کبڈی کھیڈی اے پاکستان دے وچ بگو گجر نے۔ عتیق کمبوہ نال ٹکر ہو گئی اے۔ عتیق کمبوہ تے بگو گجر، عتیق کمبوہ تے بگو گجر، کمبوہ تے گجر، ہائے، آ گئے گجر بلینڈے دے وچ تے پھس گئی جان شکنجے اندر، جوں ویلنے دے وچ گنا، رو رو کے رو محمد، ہوں روے تے منا۔ ایہہ عتیق۔ استاد جعفر سپرا دا چھوٹا ویرا، قادر آباد کبڈی کلب، استاد نصیر جٹ دی اکیڈمی دا ہیرا آ گیا میدان دے وچ۔ دھانا جٹ لگا حیدر سپرا نوں، حیدر سپرا سوہنا اک جوڑیا ایس ویلے قادر آباد کبڈی کلب دے کھاتے۔ پاک کبڈی اتے لائیو ٹیلی کاسٹ ہوندا پیا ایہہ میچ، لائیو چلدا پیا فیس بک دے پیج اتے پاک کبڈی اتے۔ تے جیہڑے وی ساڈے دیساں ودیساں دے ویرے بیٹھے آ، دور بیٹھے آ، ساڈی بسنے دا ایہہ کبڈی کپ دیکھنا چاہندے آ تے لائیو دیکھ سکدے آ۔ آہ 75 والا ججی، ایہہ ہے 75 والا ججی، علی دا وڈا ویر اے، اتھ دا جاپھی آ، پاکستان آرمی، استاد نصیر جٹ دی چھتر چھایا۔ بہت بہت تگڑے کپ کھیڈے اس منڈے نے اور بہت زیادہ بیسٹ جاپھی اے 75 والا ججی۔ چل وی ریڈ پان واسطے آ گیا احمد، احمد آ گیا قادر آباد کبڈی کلب، سوہنا ریڈر اے ویرے۔ ہن فائنل میچ تے پوری چل ہونی اے۔ شانی بسنا کبڈی کلب نال کیہڑی ایس گیٹی پھساؤگا جیہڑا فائنل میچ دی چل ہونی اے۔ پورے 50-50 چانس آ، دوویں ٹیماں اتھ دیاں ہونیاں، جیہڑی ٹیم جت کے مورھے آ گئی۔ عتیق کمبوہ، عتیق کمبوہ لگ گیا فیر۔ عتیق کمبوہ کہ مار کے ڈھولے ڈیہہ لیندا بندہ، بانہہ وچ پھڑ کے تے لا لیندا جندا۔ ایویں تے نئیں ہر سید کولوں ڈردا، کمبوہ رب نوں دھیا کے محنتاں جو کردا، کمبوہ رب نوں دھیا کے محنتاں جو کردا۔ ایہہ محنتاں کردا عتیق کمبوہ، ایس ویلے مانی کمبوہ دا ویرا۔ ایس ویلے دیکھدے آں انک کیہدے کھاتے جوڑدا لالا اکرم کمبوہ جی۔ نمبر ہو گیا عتیق کمبوہ دا، نمبر ہو گیا عتیق کمبوہ دے کھاتے۔ چل وی آ گیا فیر ریحان جٹ، استاد نصیر جٹ دی برادری وی اے، شاگرد وی اے، پنڈ ہے 363 باہمنی والا اور پکا کھیڈدا، کبڈی شروع کیتی اے استاد نصیر جٹ دی چھتر چھائیں۔ چل وی ریحان جٹ آ گیا میدان دے وچ۔ اک وچ رانا حماد، دھانا جٹ، دھانا جٹ تے ریحان جٹ۔ بھر لیا لک، کہ لک دوالے باہواں، اوکھیاں ہو گئیاں راہواں، کہ اسیں ڈک کے وکھا دتا راہ سجنا، جنہاں لکدا دلالا ہن واہ سجنا۔ یار ایس جٹ لئی جنے وی جٹ آئے آ، تاڑی لاؤ ایس جٹ لئی، پتہ لگے جٹ کنے کو ویہلے آ۔ چل وی پپو گجر آ گیا فیر میدان دے وچ، شہباز پپو گجر۔ چل وی سوہنیا پا دے ریڈ۔ ایس ویلے دھن دھن کراؤندا ہر میدان دے وچ۔ جٹاں دی کبڈی وچ وڈا تجربہ۔ آہ جوڑ دیکھن والا، دوویں ساہن پت ہو گیا مورھے مورھے۔ اک پاسے ججی 75 والا، اک پاسے پپو گجر، ساہناں دے بھیڑ چھڈ ذرا۔ نمبر ہو گیا شہباز پپو گجر دا، نمبر ہو گیا 300 دے کھاتے۔ سوہنا اک جوڑیا اپنی ٹیم دے کھاتے اس منڈے نے وی۔ اور پہلا ہاف جو کھیڈیا جا رہیا اے، قادر آباد بمقابلہ چک 304 سیلمین کبڈی کلب دے وچکار، اور جیہڑی ٹیم جیتو ہوئے گی، کھیڈو گی فائنل میچ شانی بسنا کبڈی کلب دے نال۔ چل وی آ گیا میدان دے وچ حیدر سپرا، حیدر سپرا کون لگا ایس ویلے؟ رانا وحید، رانا وحید تے حیدر سپرا، حیدر سپرا تے رانا وحید، سپراواں دا پت۔ یار تاڑی لاؤ، قسم لگیا اس منڈے دی، 900 ریڈاں بنائیاں اس میچ وچ۔ حیدر سپرا وڈا ویرا وی سپر سٹار اس علاقے دا، اور ایتھے والد محترم وی بہت وڈی کبڈی کھیڈی۔ تاڑی لائی یار ساڈے پروہنیاں لئی، ساڈے اج دی چڑھدی کلا دے چیچے پروہنے، عوامی گروپ گوجرا اور بسنا برادران 309 جیوے بھکھی، کھلیاں باہاں کردیاں سواگت۔ بہارو پھول برساؤ میرے محبوب آئے ہیں، کہ رنگلا پنجاب یار ہو سجدا، کونڈے بند کوڈیاں تے ڈھول وجدا۔ ہائے ہائے دھانا جٹ۔ ہائے جٹاں نوں 12 وجے نماز نہ چھیڑیا کر پترا۔ ایہہ بھکھے ہون دے لٹدے نیں، رجے ہون دے کٹدے نیں۔ نمبر ہو گیا سی دھانے جٹ دا۔ کبڈی پان واسطے فیر آ گیا میدان دے وچ مورھے دھرنا پنجابی پورا ناں بولدا ججی 75 والا عتیق کمبوہ۔ کیہڑا ہوؤگا مورھے، کیہڑا کاٹھی پاؤگا سڑیل گھوڑے تے؟ اوہ لگے ججی 75 والا، 75 والا ججی علی 75 والے دا وڈا ویر اے۔ پر نمبر ہو گیا ایس ویلے ریڈر دا، نمبر ہو گیا دھاوی دا۔ کہ جت کے جانا، جانا نہیں ہار کے۔ اج دا دوجا سیمی فائنل میچ، پنڈ 309 جیوے بھکھی، دھن دھن ہوئی پئی آ۔ اج بسنا برادران دی چھتر چھائے، بھائی شہزاد بسنے دی چھتر چھائے، منے مراہ دی چھتر چھائے، بشری بسنے دی محبت اور اوہدے نال نال طارق چیمہ جی، بہت شکریہ جنہاں اج میلہ سجایا۔ شانی بسنے دی ہمیشہ کنڈ کجی اے۔ شانی بسنے دا دیساں ودیساں چ ناں بولدا تے پنڈ چ آ کے پتہ لگدا محبت دا۔ اج بسنا برادران نے شانی بسنے دا پورا مان ودھایا۔ میری طرفوں، شانی بسنے دی طرفوں ڈھیر سارا شکریہ، دھنواد ہے اوہناں ویراں جیہڑے کبڈی نوں پیار کردے آ۔ ایدھر کبڈی پان واسطے آ گیا شہباز بگو گجر، 214 اڈا کھدرانوالہ، تحصیل سمندری، ضلع فیصل آباد۔ اتھ دا ریڈر آ، ایس ویلے کدی سجے تے کدی کھبے، کدے کرنی چھڈ دے چھوٹے ویرا، نہ کر ریت پنجابیاں دی، ویکھ پین گے پٹاکے گوڈی پریت پنجابیاں دی۔ اور ایس ویلے پیار محبت بھائی وقار گجر جی، جیہڑے ہمیشہ ہی جنہاں کبڈی کرائی ہے اس دھرتی اتے اور پورا پیار ونڈیا۔ بھائی وقار گجر جی 309 والے، شانی بسنے دے نال پوری محبت سانجھی کیتی ہے۔ بھا جی لو you بہت زیادہ بھائی وقار گجر جی تہاڈا، اور جیہڑی گجر برادران 309 بھکھی جی شانی بسنے نال جڑی ہے، اوہناں دا بہت بہت شکریہ۔ چل وی آ گیا رانا زین، رانا زین آ گیا میدان دے وچ۔ ایس ویلے رکھدا اے چھولے چھولے پب، چھوٹی عمر آ کہ 16 جمدیاں دے منہ ترکھے ہوندے۔ کوڈی کھیڈی اسیں نکے ہوندے، وڈے ہو کے شوق ودھایا اے، تاہیوں ناں کمایا اے۔ منڈے نے پوری بانہہ پھڑی آ، ایہہ بھرے ویلے چ پھڑی جیہنے میری بانہہ، بانہہ کرے ساں ساں۔ دس بھابیے نوں منڈا کیہڑے پنڈ دا۔ حاجی مقصود جی، ایسے جپھے تے انعام بندا اے۔ ایدھر آ جا، ایدھر آ جا۔ حاجی مقصود فارمی والے، جیہڑے ہمیشہ ہی جیہڑے اپنی دھرتی تے وی بہت تگڑے کبڈی دے کھیڈ کپ کراؤندے آ۔ 244 دے رئیس آ، ایدھر آ جا، ایدھر آ۔ اوہ بھج گیا ویرے، بھج گیا۔ چل وی آ گیا حیدر سپرا، پنڈ 305 جیوے منصور والی، اختر پپو سپرا دا صاحبزادہ، قادر آباد کبڈی کلب دا انکھی ریڈر، تازے سیر جاٹ دی چھتر چھائیں، بہت تگڑے تگڑے میچ کھیڈدا منڈا۔ جعفر سپرا دا چھوٹا ویر اے۔ ایدھر رانا حماد راجپوت نے جپھی پا لئی اے۔ رانا حماد راجپوت، رنگ دوواں دے اکو ورگے آ، رب سوہنا عزت کیہنوں دیندا، عزت شرما دیندا رب اے۔ سوکھیاں نئیں او جاندیاں لبھ اے، پلے جے کجھ ہووے تے۔ اجازت بسرا جی، گھر دا سلام اے سارا جگ اے۔ یار تاڑی لاؤ، قسم لگے ایہدے لئی وی۔ ایہہ رانا حماد راجپوت، پنڈ 285، بہت تگڑا سٹاپر آ۔ 302 والے کبڈی کپ دے منڈے توں بہت تگڑے جپھے مارے آ، اور 520 اگھی اڈے والے کبڈی کپ دے منڈے نے بہت تگڑے جپھے مارے آ۔ کبڈی پاؤن واسطے فیر آ گیا میدان دے وچ عرفان سیلمین دا شیر، کہندے میدان وچ ودھیا اک واری فیر اگے عتیق کمبوہ۔ آئے کمبوہ، ککڑ کاں کمبوہ قبیلہ پالدا۔ عتیق کمبوہ، ذرا نیڑے تے ہو عتیق کمبوہ دے۔ ایس ویلے ندیم شیرازی جی پوری باز دی اکھ نال چیک کردے پئے آ۔ نمبر ہو گیا عتیق کمبوہ دا۔ ویرے اگلا میچ واقعی پورا تار پاساں دا ہونا۔ اگلا میچ واقعی سانھاں دے بھیڑ ہونے آ۔ درشنی بسرا جی، اگلا میچ واقعی باراں سنگھاں دے سنگ پھسنے آ۔ بہت تگڑا میچ جیہڑا فائنل میچ ہونا۔ اور کل نوں 57 کالونی دے وچ تے کہندے آ کہ دھن دھن ہونی آ۔ ایدھر دیکھ دھانا جٹ تے احمد، احمد تے دھانا جٹ۔ ایس ویلے، ہائے ہائے۔ نمبر ہو گیا احمد دا، نمبر ہو گیا احمد دا، نمبر ہو گیا ایس ویلے قادر آباد دا۔ چل وی آ گیا شہباز پپو گجر، موٹر سائیکلاں دا جیتو کھڈاری اور کھدراں دی دھرتی وچ اک اچا سچا نام، بہت سارے کبڈی میچاں the best reader, Ali حسین جٹ دا مان ہے منڈا۔ ایس ویلے آ گیا میدان دے وچ شہباز پپو گجر اور عتیق کمبوہ ایس ویلے ماریا پریس۔ نمبر ہو گیا شہباز پپو گجر دا، نمبر ہو گیا شہباز پپو گجر دا۔ دوجا ہاف، دوجا سیمی فائنل میچ، بھاگاں والی دھرتی 309 جیویں بھکھی، بسرا برادران دی چھتر چھائیں۔ اج ساڈے اس علاقے دا وڈا کبڈی دا اکٹھ۔ ہائے ہائے، رکھ لیا تھلے۔ نمبر ہو گیا جاپھی دا۔ لو جی، فائنل میچ دی ٹیم آ گئی ہے میدان دے وچ۔ بھائی طارق چیمہ جو کوچ ہے بسرا کبڈی کلب دی ٹیم لے کے آ گئے آ ایسے میدان دے وچ۔ شانی بسرا کبڈی کلب، چک نمبر 309 جیویں بھکھی، ایسے آ گیا میدان دے وچ۔ ہائے ہائے، چھڈ دے، چھڈ دے، شیرازی نوں چھڈی ہے۔ لو جی، ٹیم آ گئی ہے میدان دے وچ۔ ایہہ کہندے ہے کہ شانی بسرا کبڈی کلب، چک نمبر 309 جیویں بھکھی۔ رب ایس ویلے پورا تگڑا سیٹ آ گیا۔ اودھر دیکھ جیہڑا منڈا کی کردا ایس ویلے، رانا حماد لگا۔ رانا حماد رانے دین دا گوڑھا متر آ، رانے بابر دی اکیڈمی دا ہیرا، پنڈ 285۔ ایس ویلے پورا منڈے جوڑ پا لیا میدان دے وچ۔ رانا حماد راجپوت کہ اسیں ڈک کے وکھا دتی راہ سجنا، جیہدا لگدا توں لالا ہن واہ سجنا۔ ایس ویلے ساڈے جیہڑے پردھان ویرے آ، انشاءاللہ فائنل میچ کرن گے کھڈاریاں دا یادگاری ملاقات۔ اور ساڈے بسرا برادران، عوامی گروپ والے سارے ویرے جناب کھڈاریاں نال یادگاری ملاقات کرن گے۔ کبڈی پاؤن واسطے رانا حسین، آئی 75 والا ججی، ججی 75 والا۔ کہندا جتھے تیلا تیلا ہریا ہوندا اے، اوتھے ساؤن دا بدل وڑیا ہوندا اے۔ اوہیو گھمن گھیری اندر وسدے، جیہڑے بہتے وطن تریا ہوندا اے۔ نمبر ہو گیا ججی 75 والے دا۔ جناب حاجی رضوان مہر جی، بہت شکریہ، ویلکم، خوش آمدید، ست بسم اللہ۔ حاجی رضوان مہر جی، تسیں صبح دی پاک ہوا ورگے، ساڈے پنڈ نوں جاندے راہ ورگے، کن بھلیے وے تے کیویں بھلیے، تسیں آؤندے جاندے ساہ ورگے، تسیں آؤندے جاندے ساہ ورگے۔ بھا جی پانی پہنچاؤ، پانی بھر دیو ٹب وچ۔ فاروق، فاروق ویرے پانی بھر دے ٹب وچ، مہربانی اے۔ چل وی ریڈ پاؤن واسطے فیر آ گیا عرفان سیلمان دا چیتا۔ اگے عتیق کمبوہ جی 75 والا، اتھ دے جاپھی چار کھڑے آ۔ کیہڑا نتھ پاؤگا، کیہڑا ہوؤگا موہرے؟ آہ کنڈی والے منڈے نے پا لیا جوڑ میدان دے وچ۔ بھائی منا منہاس جی کتھے او؟ بھائی منا منہاس جی گراؤنڈے آؤ۔ منے ویرے گراؤنڈے آ جا۔ چلو بھا جی کبڈی شروع رکھو، کبڈی شروع رکھو۔ بھا جی گراؤنڈے آ جا، منے ویرے گراؤنڈے آ جا، طارق چیمہ جی گراؤنڈے آ جا۔ چل وی احمد فیر آ گیا میدان دے وچ، احمد آ گیا میدان دے وچ۔ ایس ویلے پورا تار پاس سارا میچ اے، دھن دھن ہوئی پئی اے۔ اور دوجا سیمی فائنل میچ پنڈ دھیڑسن دی دھرتی تے پورا سجیا۔ اوہ لگا دھانا جٹ فیر لگا۔ نمبر ہو گیا احمد دے کھاتے۔ منا منہاس جی گراؤنڈے، بھائی طارق چیمے نال رابطہ کرو۔ منے ویرے گراؤنڈے طارق چیمے نال رابطہ کر۔ آ گیا پچھے ویرے۔ چل وی آ گیا شہباز بگو گجر۔ چل گجرا، شہباز بگو گجر۔ استاد شہباز قلندری جی، 315 کالے پہاڑ والے بھا جی، ویلکم، زندہ باد، ساتھ بسم اللہ۔ اچا سچا نام اے کبڈی دے وچ۔ ایدھر آ گیا شہباز بگو گجر۔ چل بئی، ریڈ پاؤن واسطے فیر قادرآباد کبڈی کلب۔ استاد نصیر جٹ دی قیادت وچ دو کبڈی دے کپ ہو رہے آ، اک کل نوں شروع اے اور اک 14 تاریخ والے دن قادرآباد وچ ہونا۔ بہت تگڑا کبڈی دا فیر کپ۔ اور ایدھر دیکھ رہے، نمبر ہو گیا دھاوی دا، نمبر ہو گیا دھاوی دا۔ مہر مہری جٹ آ گیا، عرفان سیلمان دا چھینڈا شاگرد آ گیا میدان دے وچ۔ مہر مہری جٹ، چھوٹی عمر اے اور چھوٹا منڈے دا پنڈا، لیکن کبڈیاں بہت تگڑی تگڑی پاؤندا۔ ایس ویلے شوٹر ریڈر کہندے آ، ماریا ٹچ۔ ایس ویلے مہر مہری جٹ دیکھنا پؤگا، ڈگ پاؤ کہ نہیں ڈگ پاؤ۔ کھنے بڑے اوکھے آ، اودھر سپ زہردار۔ ہائے۔ یار تاڑی لاؤ، تاڑی لاؤ، ایس ریڈر لئی تاڑی ہونی چاہیدی اے۔ لین دین مقدراں دا۔ ایدھر آ جا، ایدھر آ جا، ایدھر آ، بسرا برادراں نال، مامی گروپ آ جا، ایدھر مہری جٹ ایدھر آ جا۔ بھج گیا، بھج گئے۔ نہیں، اوہ ٹیم دا ماڑا کوچ۔ ہائے صدقے جائیے۔ گھوڑے وڈے نیانے نے۔ اوئے جتے ایہی آ وڈے گھوڑے۔ جی، تاں ہی بندہ کبڈیاں نہیں پا رہیا مثال چلے۔ لو جی، ایس میچ ونر ہو گئی اے 300۔